اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں ہماری جماعت کے نامور خطیب محترم جناب حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب، ان کے آنے سے پہلے بیداری کا مظاہرہ فرمائیں۔ نعرہ تکبیر۔ مزہ نہیں آیا یار۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ۔ نبی علیہ السلام کا نام لائے تھے یار، خاموش ہو جانا، یہ وابیاں دا کام نہیں۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، محترم جناب حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب۔ صلاۃ و سلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لك ذکرک۔ اچیاں شانہ والا پیر میرا، صفتاں جندیاں دنیا تمام کر دی، جندے نازو اٹھاندہ رب خالق، خلقت صحابے اولا احترام کر دی، نازاں والا جب دھرتی تے پیر رکھے، نازاں والا جب دھرتی تے پیر رکھے، دھرتی جھک جھک لف سلام کر دی، نت کون دی خاموشی تو جاں صدقے، جندی چپ بھی حافظ کلام کر دی۔ آیا عرب وچ کھل کے عظیم لے کے، چادر دشمن تھلے وچھان والا۔ آیا عرب وچ کھل کے عظیم لے کے، چادر دشمن تھلے وچھان والا۔ پتھر کھا کے دین دیاں منکراں تو، رحمت کرم دے پھل برسان والا۔ شمعدان توحید دل کے تے، سارے جگ اتے چانن لان والا۔ ہوندی شان کی اوے مسلمانوں بیان
کراں جڑا عرش عظیم تے جان والا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع انہی آواز نہیں آئی گونج پا دیو جمعۃ المبارک دا دینے انہ درود پاک پڑھو کہ آسمان والا رحمت دا نزول کر دے جناب محمد لازمہ نہیں کہ نبی علیہ السلام دا نام میں لواں قاری فروغ صاحب لین جا شیخ بیب بٹی صاحب لین جا شیخ مولانا اسلم صادق صاحب لین قاری اسرار صاحب لین قاری جاز صاحب لین یا شیر پنجاب مولانا منظور احمد صاحب لین تائی درود پاک پڑھنا نہیں کوئی پٹھے وڑدہ بھی سرکار دا نام لائے اوتھی پڑھیا کر صلی اللہ علیہ وآلہ وسلم آسمان تو آواز آئے گی میرے یاد تے درود پڑھ گناہ تے معاف کرنے کرنا رحمت دا چھٹا بھی مارنے آنگا آج دائے پروگرام محترم جناب بھائی نعمت صاحب اللہ نے بیٹا دیتا ہے اور بھائی محمد میرے بڑا ہی پیارا بھائی تنویر صاحب اور دیگر دوست احباب نے محفل سجائی دعا کرو اللہ سب دانا قبول فرما لیں اللہ بیٹھنا قبول فرما لیں لیکن جدوں بھی سرکار دا نام آئے درود پاک اچھی آواز نال پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا اللہ نے سانو پیغمبر دیتا ہے نا جندہ نام محمد بولے نہیں دی جناب محمد نبی علیہ السلام دی امی جان سیدہ آمنہ نے پیغام کھلیا کہہ لگیاں سردار عبد المطلب جی اللہ نے بیٹا دے چھڑے سردار عبد المطلب دوڑے آئے نے آندیاں نال میرے پاک محمد درود پاک دی چھال پا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم سردار عبد المطلب ویکھے آتے ویندے ہی رہ گنے او ویندے کیوں نہ رہنے انہ دے بارے قرآن آکھی جاندیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ایک دن آسمان تو جبریل آگنے نبی علیہ السلام دے گول آگے کہنے لگے سونے اللہ سمسنا تے پچھنڈے آئے میں تو اڈیاں شانہ کنیاں کو بناواں آدم علیہ السلام گول آسمان تو جبریل آگے نہیں پوچھے اوہ نور علیہ السلام گول آسمان تو جبریل آگے نہیں پوچھے ایک لاکھ تے چبی ہزار نبیاں گول آسمان تو جبریل آگے نہیں پوچھے اوہ واریاں تیرے تے میرے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں آسمان تو جبریل آگنے آگے آدھنے سونے اللہ آسمان تے پوچھن دے میں توڑیاں شانہ کنیاں کو بناواں آپ سرکار چپ کر گئے آپ فرمان لگے جبریل مینوں کوئی پتہ نہیں اللہ جنیاں میریاں شانہ بنانیاں چاندے نے بنا دیں اللہ پاک نے آسمان تو قرآن بنا کے اپنی یاد دے سینے دے اتار چھڑیا اللہ نے وَرَفَعْنَا سارے پڑھ لو وَرَفَعْنَا لَكَ
کا ذکر کر ایندا ترجمہ ساڈا بابا اپنی زبانی کر گیا آندے نے چار چوفیرے پیاں اوے سونے دیاں تمانی چار چوفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع اوے قدم جا جمانی ہو جائے سمسام اوتے فضل غفار دام نام محمد والا درود پڑھ لو نام محمد والا کال جٹھار دام اندر ورفانا وادام اوے کیتا رحمان نے نام تیرے دا کلمام اوے سونے پڑھنا جہان نے نبیاں تو شان وکرا اوے پایا سلطان نے اج جر کر پہنچے آوے نام سرکار دام نام محمد والا کال جٹھار دام اللہ نے آسمان کو قرآن اتار دیتا ورفعنا لکا سارے پڑھ لو ورفعنا لکا ذکر کر اوے موسیٰ علیہ السلام جی کوہ دور تے آنن اگو آواز آ جان اوے میرے موسیٰ پیغمبر ان جتیاں پرے اتار کے آئیں اللہ جی ایک گل کی اللہ کہنے لگے میرے موسیٰ پیغمبر جی انہا بالواد المقدس توا ان جتے آن لگائے پاک دھرتی تے آن لگائے ان اپنے رب دے نال ہم کلاموں لگائیں اور صدقے جاواں واریاں آئیاں تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کہنے لگے جبریل ایک قرآن نقشہ بیان کر رہے سبحان اللذیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اندہ ترجمہ ساڈا بابا میں کر گیا اللہ نے سترین صدیق فاروق ہو رہی سترین صدیق فاروق ہو رہی تو فلک کانتے آجا چپ کر کے سترین صدیق فاروق ہو رہی تو فلک کانتے آجا چپ کر کے براکت چڑھ کے لیل سرام اکسان سجا جام چپ کر کے اکسان دے وجنے نشان گئی جو بابائے میں تیرے ویکھن لئی مونچا چک ویکھن سارے نبی مونچا چک ویکھن سارے نبی دورت کام پڑا جام چپ کر کے میرے ملک کے ہو توجہ میرے ملک کے ہو رام سونے آتے سدینے پیاری شکل وفا جاؤ چپ کر کے اوے میرے پاک محمد نو جبریل لے آئے آندے نے اللہ تیرے یار کی میں جگاواں اللہ تیرا یار مکہ شہر اندر آرام فرما رہے اللہ تیرے یار نو جگا
جانا کیویں اللہ دے جبریل میرے یار دا پیر نہیں ہلانا میرے یار دا ہاتھ نہیں ہلانا اللہ جگانا کیویں اللہ دے جبریل جا کے پراں دی چھل مارے میرا یار بیدار ہو جائے گا اوئے میرے پاک محمد پہلے آسمان تے گئے اللہ نے ایک وار نہیں آکھیا محبوبہ جوتیاں اتار کے اگے آئیں جے میرے مصطفیٰ اوئے دوسرے تیسرے چوتھے پنجمیں حتیٰ کہ ستویں آسمان کو کراس کیتا ایک وار اللہ نے آکھیا فخلان علیک اوئے سونیاں جوتیاں اتار دیں اللہ جی یہ گل کی اللہ جی موسیٰ علیہ السلام تو سا زمین تے کہہ چھڑے آ جوتیاں اتار دیں اللہ نے لوگوں ظلم میں دنیا والے مدسنے لگا ایسا تے آسمان تے سستے زمین میرے یار دیاں جوتیاں دے تھلے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ قاری ہارون یاسر صاحب اوے جنوں اللہ ایک وار بھی نہ کہن محبوبہ جوتیاں اتار کے اگے آئیں انہوں آندھی ورفعنا لکا سارے پڑھتے لو ورفعنا لکا ذکرکن اوے جنہ مرضی کسے نو پیار ہوے باپ دے نال جنہ مرضی کسے نو پیار ہوے اپنے یار دے نال اپنے برا دے نال اگر برا دے ویندیاں کسے دا پسینہ ڈگ پہ چاہ دے کپ اندر او چاہ پینو تیار نہیں انہیں کہنا میں شوگر ہے میں چاہ پیتی کدی نہیں اصل جے گالے انہیں ویکھ لیا کسے دا پسینہ ڈگ دا چاہ دے اندر اوے جدے پسینے چومی خشبوان انہوں آندھی ورفعنا سارے پڑھ لو ورفعنا اللہ ذکرکن مدینہ شہر اللہ جن آئے نے سارے انہوں مدینہ وہاں دے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت مکہ مدینہ شان مکہ مدینہ فضائل مکہ مدینہ اللہ جنہیں آئے نے مدینہ غادو چی آمین اللہ سارے علماء دی قیادت سبنوں لے جائے چی آمین دیا گونام تے ساڑھا بابا سمسام دیکھے ہیں مدینے نو بابے سمسام نے اگے دیوارہ نظر آئیاں مدینے دیاں بابا سمسام کلپ گیا آندہ جدوں کندہ دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھار دیاں سینے دیاں او جدوں کندہ دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھار دیاں سینے دیاں او دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ بجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدو روزہ اطہر اے نظر پوے اور جدو روزہ اطہر اے نظر پوے ایسے دل پہ صبر نو صبر پوے اے بے نور یکانو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آٹے اڈ پوان کمینہ میں ہاتھ چوک چوک پوان کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں ہاتھ چوک چوک سب نے آمین آکھنا ہاتھ چوک چوک پوان کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں اوہ پتہ نہیں کہ دو منظور دعا ہوندیاں اے
مدینے دیاں گلیاں اے مدینے دے بازار نے مالکاں زیارتاں کروا دیں اے مدینے شہر دیاں گلیاں دے اندر ایک حضرت دا یار جا رہے مدینے دے بازار وچوں اینو ساتھی کہن لگے او یار ٹھہر جائیں آ خوشبوواں کتھوں لے کے آئے آ تیرے کپڑیاں چوں خوشبوواں جڑیاں آ رہیاں نے اے خوشبوواں مدینے دے کڑی دکان تو ملدیاں نے حضرت انس سب کہہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اکھاں چ پانی آ گئے نے کہن لگے او ساتھیوں سن لو میں مدینے دی کسے دکان تو خوشبوواں نہیں خریدیاں اصل چ گل اے دوپہر دا ٹائم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ساڑھے کرے تشریف لے آئے آندھے نے میری ماں میں سلم نے ایک گرمی دا موسم میں حضرت متھے مبارک دے پسینہ آ رہا سی میری ماں میں سلم نے او پسینہ لا کے ایک شیشی جے بند کر دیتا اوے مدینے والے ہو میں اللہ دی قسم میں سرکار دا پسینہ لا کے نکلنا وچوں کستوری دیاں خوشبوواں دیاں نے اوے جندے پسینے چوں کستوری دیاں خوشبوواں اونوں آندے وارا فانا لالا ذکر کن اوے میرا محبوب زمین تے بہ کے اوے زمین تے بہ کے تاوے کے آسمان والا قرآن اتار دیں قد نرا تقلو با وجہی کا فی السماء اوے سونے آنکی میں جھانکے ویکھے آئی پیار دے نال اوے سونے آنکی میں جھانکے ویکھے آئی پیار دے نال اوے سونے آنکی تو زمین تے بہ کے اتاوے کے میں اللہ سمانا تو چھانکی مار کے تیرا چہرہ اللہ دے جبریل زمین تے چکر تے لا کے آیا اللہ جی ویکھتے آیا اللہ دے جبریل جے کوئی تینوں میرے یار ورگا نظر آئے تے آکے دسیم جناب جبریل گئے آندھے اللہ کوئی نظر نہیں آیا کوئی نہیں اللہ نے جبریل سنبھل کے گل کری میں اپنے یار ورگا بنایا کوئی نہیں اوے جبریل سنبھل کے گل کری اینو آندے وارا فانا لکا ذکر کن آقا دے پسینے نوم کری فروغ صاحب آقا دے پسینے نوم امی عائشہ میں صاحب کی تعلقوں تائیوں سے تو بٹے دام اور تائیوں سے تو بٹے دام مہکار بڑا سونا حافظ صاحب آنے پہلے جمال مصطفیٰ نام مصطفیٰ چوب بیٹھے ہو جیسی امتیاں عاشق رسول ایک منٹ حافظ صاحب اسی سرکار دے امتیاں عاشق رسول اسی نبی علیہ السلام تو جان قربان کرنے ہیں انہیں کہ عظمت مصطفیٰ اسی چوپاں سرکار دا ناز ان کے زبان دی بوٹی حلال تیار نہیں اور قیامت میں اس پیغمبر کو گناہ دیاں پنڈا چڑھ کے کڑے منہ آ جائیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ قاری ہارون یاسر صاحب اور ایسی سرکار دا نعرہ تکبیر بھائی یار مزہ کوئی نہیں آ رہا جڑا سرکار دا دیوانہ ہے تے پروانہ ہے ایک باری سچا چوکے سینے دا زور لے جنہ سرکار دا پیار محبت نال گج کے نعرے دا جواب دو عظمت مصطفیٰ آواز نہیں آئی شان مصطفیٰ مقام مصطفیٰ اینڈ کو آواز آنی چاہیے جمال مصطفیٰ مقام مصطفیٰ
چادراں اوپر لئیاں نے اینا نرم تے نرم کرسیاں تے بیٹھ کے کنے افسوس دی گل ہے کہ اسی نبی علیہ السلام دا نام سن کے زبان ہلان نو تیار نہیں صلح حدیبیہ دے مقام تے آپ فرمان لگے میرا یار علی رضی اللہ تعالی کھڑا ہو شرطاں لکھ حضرت علی المرتضیٰ نے لکھ دیتا محمد رسول اللہ ایک کافر جلدی نال علی آیا انہیں باں پکڑ لی اندر رک علی اے مٹا محمد بن عبداللہ لکھ شیر خدا نے بڑے بیا پیشاں غصے دے نال او تو ہومیں کون مینوں کہن والا کے کلم چلا آپ فرمان لگے میرا یار علی چپ کر صبر کر جا میرے نام تے کلم چلا دے شیر خدا دیاں اکھاں چ پانی آ گئے کہن لگے حضرت مینوں اللہ دی غیرت دی قسم جن دے ہاتھ چ علی دی جان علی زندہ ہوے علی دے ٹکڑے ٹکڑے بھی ہو جان پر تواڈے نام تے کلم نہیں چلا سکدا شان مصطفیٰ مقام مصطفیٰ نام مصطفیٰ پیغام مصطفیٰ دعوت مصطفیٰ ایسی سی آبادہ پیار اللہ سانو بھی ایسا پیار نصیب فرما دے بابا دیاں دینے آقا دے پسینے نو امی ایشان صاحب کی تعلقوں تائیوں ستوں بڑے دام اے تائیوں ستوں بڑے دام مہکار بڑا سونام اللہ خود پہ آئی کہندا ہے میرا یار بڑا سونام اللہ خود پہ آئی کہندا ہے میرا یار بڑا سونام اوہ صبر سستے مدینے دے ایک دوجہ جو اللہ نے پار جیڑا روزے نو جاندا ہے جیڑا روزے نو جاندا ہے او بازار بڑا سونام اوہ صبر سستے او مکے دے ایک دوجہ جو اللہ نے پار جیڑا کعبہ نو جاندا ہے او بازار بڑا سونام اوہ دنیا دے صبراں تو بندہ تھک بھی تے جاندا ہے پر سفر مکے مدینے دا ہر بڑا سونام اوہ جندے پسینے جو خوشبوان جندے پسینے جو خوشبوان نوان دی بارا فانا لگا حضرت اللہ بیدانی بابرکت اگر لو بیدان صدیق دی اگی تے لگ جائے سب دے زہر ختم کوڑیاں کھواں چے پہ جان کوڑے کھو مٹھے ہو جان شیر خدا دیاں اکھاں چے لگ جائے اکھاں اللہ شفاں دے دے حضرت اللہ بیدان اوہ غار اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو پیسن اکھاں دا پانی ڈگا سرکار تے سونے مکھڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بار بار سرکار دا چہرہ تک رہنے درد بہت زیادہ ہے پر پیر حلال دے کیوں نہیں اصل چے گالے حضرت ابو بکر صدیق کہہ رہے ہوں گے دل نبی دے پیار بولو رجدائی نہیں ساپ دا زہر کی چیزیں او کہہ رہے ہوں گے اپنے پیار اندر علماء تشریف فرمانے النظر الہ وجہ رسول اللہ دیتا دل نبی دے پیار کو رجدائی نہیں دل نبی دے نظارے کو رجدائی نہیں سونائے ہو جا جگ وچ لبدائی نہیں آنکھیں آپ خدا جبرائیل
تو جا سونے نبی نو لے آ فلک سجدائی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ معراج مصطفیٰ معراج مصطفیٰ نعرہ تکبیر آنکھیں آپ خدا جبرائیل تو جا سونے نبی نو لے آ فلک سجدائی نہیں کالا لام صدیق سچا یار وچرے آلغار کالا کالا نانگ مارے ڈنگ اٹی چکرائی ماشاءاللہ ماشاءاللہ حضرت لعبدان اے ناکین کی لعبدان اے مکے والے کہن لگے اور واسقفی حالات جہدت لے کے آئے نام اور واسقفی آگنے آکے بیکھے آتے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اے حضور فرما رہے سنم ویندی رہ گئے آپ سرکار دے مووی چوم جڑا کلی والا پانی آتا سی صحابہ زمین تے ڈگن نہیں سندے حضرت لعبدان علماء تشریف فرمانے حضرت لعبدان اے زمین تے ڈگن نہیں سندے صحابہ واپس آگے مڑ کے آکے مکے والوں کہنے لگے اوہ مکے والوں تسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے اور کہنے لگے اور یار کوئی گل بھی سنا اے میں تعریفاں دے پل بنی جانا اور ویکھ کے آیا ہے اور واسفی کہنے لگا آدھنے کہے اور واسقفی قریش شانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا زمانے جیسی مثالی نہیں ملتی جیویں میں محمد دے یارانو ڈٹھا او کہنے لگے اور یار بے کے آئیں آندہ گرن کر وضو دے او پاج کے پکڑن گرن کر وضو دے او پاج کے پکڑن محبت نال دے رخ سارانو ڈٹھا اوہ جندہ سے حبت ہوکوی نا زمین تے ڈگن دیر انہوں آندھیں وارا فانا کا ذکر حضرت پیرنی بابرکت اوہ میدان دے اندر 70 صحابہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہم حضرت ایک یار نبی علیہ السلام دے گولے آیا آگے آندہ سونے میرے ابو شہید ہو گئے میرے ابو تے قرضہ بہت زیادہ میں نو قرضے والے بڑے پریشان کرن گئے آؤ فرمان لگ گئے اوہ جعفر جا کے انہوں میرا پیغام دیں انہوں کہہ دے میں نو مولت چھڑو حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ اے یہودیاں کہنے لگے میں نو مولت چھڑو گل بڑے تیان سن والی اے یہودی کہنے لگے اوہ جعفر اسی نہیں جان دے ساڑھے پیسے ایتھے رکھ دے اسی نہیں جان دے ساڑھے پیسے ایتھے رکھ دے اے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ اے واپس آئے نے روندے آ رہے پریشان آ رہے آپ فرمان لگے ہوئے جعفر پریشان کیوں گیا ہے آدھنے سونے میں مولت منگی اونا کیا ساڑھے پیسے ایتھے رکھ دے دعا مانگو اللہ کسے نو مجبور نہ کر دے اچھی آمین کہتے ہو دعا مانگو اللہ کسے نو مجبور نہ کر دے نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ
جناب محمد زبیر ماڑا صاحب رسول پور تو قافلہ لے کے آئے نے میں دل دیاں گرائیاں تو انہوں نے خوش آمدید کہنا بہت اللہ جانتا ہے مجبوری غربت اللہ کسی نو غریب نہ کر دے اچھی آمین آج کل بھی کئی بندے نا کسی کو پیسے لینے آندے نے میری پارو بچے ویچ میرے اتھے رکھ او کہنے لگے میرے اتھے رکھ دعا کرو اللہ کسی نو مجبور نہ کر دے اچھی آمین بابے میاں محمد مقبول ایک بندہ آیا آندہ بابا جی حالات بڑے ماڑے نے ہر بندہ ہی منہ پھیر گئے حالات ایسے بنے نے ہر بندہ ہی کنڈ کر گئے بابا جی پتہ کی فرمان لگے آندے نے روگاں ویچوں روگ اموکھا اوہ جسن نام غریبی کانڈ وفا کے لنگ جانے رشتہ دار قریبی روگاں ویچوں کاری فروز صاحب دی فرمائش میں کیوں نہ پوری کرم روگاں ویچوں اوہ روگ اللہ اوہ جسن نام غریبی اوہ کنڈ وفا کے لنگ جانے دل دے یار قریبی اوہ دشمن مرے خوشی نہ کریے اوہ دشمن مرے خوشی نہ کریے سجنا بھی مر جانا اور دیگر تے دن گیا محمد اوڑ کنو ڈوب جانا بیلی ہر کوئی آنکھیں بیلی ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں بیلی او سویلے دا کوئی نہیں ہو بیلی جدوں جاسی جان آگے مرد وینگارے ہوئے کدی نہیں ہارے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ مرد وینگارے ہوئے کدی نہیں ہارے رہندے شیر مرے لے اوہ مردہ ہوتے آندے رہندے اوکھے سوکھے لے مردہ ہوتے آندے رہندے اوکھے سوکھے لے جیڑی مہندی رنگ نہ دے ہوئے کیوں دا موڑ لانا اوہ جتے گیا دی قدر ہوئے کی محمد جانا ایک گناہ توجہ ایک گناہ میرا ماں پہ ہوئے اوہ دیس نکال لکھ گناہ ساڑا رب پہ آوے پردے پامن والا لکھ گناہ ساڑا رب پہ آوے پردے پامن والا میں انتے تلکن رستا اور دیوے کون سنبالا ہر کوئی کے دیون والا شاہ تو ہاتھ پکڑن والا اوہ چنگے آندہ تگڑے آندہ چنگے آندہ تے ہر کوئی ہوندہ اوہ تو مندے آندہ والی ایکو سہارا تیرے نام ساڑھی عملوں جولی کھالیں تر بدیاں بڑھا ہوئے نکل گیا کو بتیرا اے ہونمی بدیوں باز آیا واشج سسالیرا او سبول شنندام حال کی
دسائے اس گلشن دا جندی ماں ٹر جایا بابا اس گلشن دا حال کی دسائے ٹر جائے جیس دامانی اوے پھل بوٹے کرما جج دینے جینا ہوئے رکھوالی پھل بوٹے کرما جج دینے جینا ہوئے رکھوالی دنیا ایک مسافر خانہ ایک جاوے ایک آوے اوے کندی مجال محمد بخشا پکے ڈیرے لاوے نال نصیباں کفن جے ملدا نال خاک دی تیری ہر شمل مل بینائے بندیا کوئی بھی شہ نہیں تیری ایک دن بابا جی راج جا رہا سے بندہ کوٹھی بنا رہا ہے بابا جی نہ واپس آئے تھے کام باندھو آخل ہے فرمانا کہ کدھر گئے مزدور مستری لوگ کہنے لگے بابا جی چودھری فوت ہو گئے اچھا بابا کوٹھی بلے لے کی جاندہ نارون لگ پیا ایک بلبل سی باغ دے اندر آلن پیسی بنا دی اجنی چڑھیا توڑ محمد اڑ گئی کرلان دی اجنی چڑھیا توڑ محمد اڑ گئی کرلان دی ایک نا بابے کولے بی بی آگی بابا جی ساس لڑتی بڑا ہے گلے بڑے کر میں کراں بابا جی فرمان لگے یہ ماں پیاں دے کار عمر گزاری اوڑ ساور جانا ہوتی ہے جنہیں پردے ماں پہ کل جن ساس کجے نہیں جانا لے یار حوالے رب دے ان لمحی پیوں جدائی حشر دے آڑے آن ملائیں گے اور امید نگائی میں محمد ٹھگ محمد میں محمد چور جے جندہ لو کی کلمہ پڑھ دے او محمد اللہ کسے دے حالات نہ ماڑے کر دے آمین کہہ دیو حالات ماڑے آ جان پیچھے نمازہ پڑھ والے قسمیں کانڈ کر جان دیو سونے آن حالات مندے آ جان سکے پراوی کانڈ کر جان کے سونے آن حالات ماڑے آ جان یار تے پہلی کانڈ کر جان دیو سونے آن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں سرکار کو لے آیا میں آکھیا سونے آن میں کافران دے نہیں یہودی ساڑھے پیسے ایتھے رکھ ہن میرا بابا شہید ہو گئے میرے تے کردہ بڑھائے میں کی کراں آپ فرمان لگے ہوئے میرے یار جابر اوہ تیرے کل کھجورا ہیں کنیاں تو آندے نے سونے آم جے میں ساریاں کھجورا اتارا ایک بندے دا کردہ نہیں لینا اوہ سن لو تے آندے نال میرے پاک محمد دے پیر مبارک انہیں بابرکت آپ فرمان لگے ہوئے میرے یار جابر رضی اللہ سب کا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے ہوئے جابر جا ساریاں کھجورا راکیں انہوں دا بولا دیں اوہ جابر جب تک میں نہ اوہ جابر تو نہیں لانا جب تک میں نہ تو نہیں لانا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے فرمان لگیں میں ساریاں کھجورا راکیں انہوں دا بولا دیں مدینہ شہر دی گل سنا لگا آخری گل سن لیتے آنے نال اللہ جن آئے نے سارے روئی مدینہ یار جن جانا افریقہ کر کے گل مکان لگا اللہ جن جانا اللہ جن جا دل کر دے اللہ سب نوئی مکہ مدینہ تے ساڑھا بابا سنسا میں نکل گیا آنگا مینوں لینا پھیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے
اوے آمین تے کہہ دیو سن کے سبحان اللہ تے کہہ دیو مینوں لینا پھرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑو نہیں میرا منہ سونے والوں موڑو نہیں کیوں پیارین دیو ہائے پیارین دیو میں سونے دے پیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ دل کردا میں روزے دے پاس ہوں اس جنت تو کدے نہ پاس ہوں کیوں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگدا نبی دے پیراں بول دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ سب نو مدینہ مکہ بخا دیا ان کہہ دیو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے میں ویکھن لیا ادھروں سرکار آ رہے کہہ دیو سبحان اللہ ادھروں سرکار آ رہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے حضرت نبی علیہ السلام اس میرے بول دے کول آئے ان سن لو آخری گلتیاں میرے پاک محمد دے پیر کی میں بابرکت حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے میرے بول دے منے نبی علیہ السلام نے تین چکر لا دی تین چکر لان تو بعد فرمان لگے ہوئے جابر تو لا دیں آدھنے اللہ دی قسم میں تو لا دیتا کرزہ لین والے کرزہ لے گئے کھجوران لے ہوئی اچھل دیاں اور جن جے پیرے نے بابرکت نے انہوں دیوارا فانا ذکر اللہ مصطفیٰ سچا پیار نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین چلو انشاءاللہ